کانجن بادشاہ، کہ وج ڈھولاں دے وجن تاں دور سنیندن، بھاویں اندروں کھولے ہوندن، بھاویں لکھ پئے بالیے اکاں دیاں لکڑیں، بھلا کدن کے کولے ہوندن۔ سائیں اوہے اندروں ڈھیر چالاک ہوندن، جیہڑے شکلوں بھولے ہوندن۔ راٹھ آخر محسن راٹھ ہوندن، گولے آخر گولے ہوندن۔ اور اے جیہڑی سنگت کھلی ہے، ہک دوہڑا میں انہاں دی مڑ پیا سماعتاں دے حوالے کرنا۔ ڈبہ پیک دوہڑا اور ٹی پی گولڈ توں ریلیز ہو کے مارکیٹ وچ آون والا۔ سائیں، بھائی جان، ہے جے تائیں زندگی، بہادر خان، ہک ادھے دینہہ دی گل تاں کرنی نہیں نا۔ ہے جے تائیں، سجناں نال کوئی نروار چنگے ہوندے نے۔ سائیں، ہے جے تائیں زندگی او توڑی سنگ سجن نبھاونا ہویا، کل ترکہ تیریاں لوڑاں تے ہتھیں محسن لاونا ہویا۔ بہادر خان، منہ بول تاں سہی توں ہک واری، تیتھوں کی صرفاونا ہویا؟ او توں لکھ واری رسیں پیا توڑ آ کے، تینوں ڈھول مناونا ہویا۔ توں لکھ واری رسیں پیا توڑ آ کے، تینوں ڈھول مناونا ہویا۔ اور جملہ کانجن برادران اور میری بزم دے جتنے قدر شناس بیٹھے ہو، ہک دوہڑا مڑ ایتھے میں پہاڑ رنگا سنائیندا پیاں۔ سائیں، ایہہ کمالیہ دی سرزمین ہے اور پنجاب دی وکھری زمین ہے۔ سائیں، توجہ ہے نا جی؟ ہک تہاڈی تاڑی دا منتظر ہاں تے دوہڑا تے مڑ میں سنا ہی چھڈاں۔ بہادر خان، کسے نشہ کسے شے دا کیتا، کسے کسے شے دا کیتا۔ ایہہ مڑ لوہاں دے وچ ہوندیاں نا چساں سجناں دیاں رچیاں۔ جیہڑا نشہ مینوں ہے، میں او جناب دیاں سماعتاں دے حوالے پیا کرنا۔ سائیں، نشے ہوندن چنگیاں سنگتاں دے۔ بہادر خان، خان جابر خان، خان ندیم خان، حال مقیم سعودی عرب۔ سائیں، نشے ہوندن چنگیاں سنگتاں دے، بیلی جے کر جوڑ دے ہوون، پوری زندگی سانبھ کے لئی وتیے، جیہڑے لگدے توڑ دے ہوون، جیہڑے لگدے جوڑ دے ہوون۔ اور بیلی محسن سٹن دی شے نہیں ہوندے۔ بہادر خان، شعر ویکھیں، بیلی محسن سٹن دی شے نہیں ہوندے، بھاویں تھڑے ہوئے تھوڑ دے ہوندن۔ پیر قاسم، بھاویں تھڑے ہوئے تھوڑ دے ہوندن، ہنڈ ویندن نال حیاتیاں دے، جیہڑے لگدے توڑ دے ہوندن۔ بسم اللہ، بسم اللہ۔ اسے بزم دے حوالے شعر مڑ پیا کرینا۔ مالک تہانوں سلامت رکھے۔ سائیں، نشے ہوندن۔ میں تاں انجن وانگوں ہولو ہولو گرم ہوندا ہویو۔ ہاں جی، میں ضرور، ضرور پنجاب پولیس دے حوالے کریساں۔ ہاں، اسی کسے دور دے مجاہد ہیں۔ سائیں، کہ میری آل سنگت، مولا انہاں نوں سلامت رکھے، انہاں دے حوالے اور انہاں دے حکم تے پیر قاسم کانجن صاحب دی آل بزم دے حوالے شعر پیا کرنا۔ مولا تہانوں سلامت رکھے۔ اج دی اس بزم دے کیمرہ مین ندیم وٹو اور میرے کمالیے دا فخر، میرے چھوٹے بھائی وارث علی وارث ڈار صاحب۔ پیر صاحب، توجہ ہے سوہنا۔ نشے ہوندن چنگیاں سنگتاں دے، بیلی جے کر جوڑ دے ہوون، بیلی جے کر جوڑ دے ہوون۔ وارث، بیلی جے کر جوڑ دے ہوون، بیلی جے کر جوڑ۔ جی، جی، بسم اللہ۔ رکھنے نے۔ سائیں، نشے ہوندے نے چنگیاں سنگتاں دے، بیلی جے کر جوڑ دے ہوون، پوری زندگی سانبھ کے لئی وتیے، جیہڑے لگدے لوڑ دے ہوون۔ اور بیلی محسن سٹن دی شے نہیں ہوندے۔ پیر قاسم کانجن، بھاویں تھڑے ہوئے تھوڑ دے ہوون، ہنڈ ویندن نال حیاتیاں دے، جیہڑے لگدے توڑ دے ہوون۔ اور جی بسم اللہ، پیر قاسم کانجن، انہاں دے حکم دی تعمیل تے مڑ او دوہڑا بہادر خان کہ نشے ہوندے نے چنگیاں سنگتاں دے، بیلی جے کر جوڑ دے ہوون۔ اللہ ہر نوں دیوے۔ وارث، اللہ ہر نوں دیوے، بیلی جے کر جوڑ دے ہوون، پوری زندگی سانبھ کے لئی وتیے، جیہڑے لگدے لوڑ دے ہوون۔ اور کانجن، بیلی محسن سٹن دی شے نہیں ہوندے، بھاویں تھڑے ہوئے تھوڑ دے ہوون، ہنڈ ویندے نے نال حیاتیاں دے، جیہڑے لگدے توڑ دے ہوون۔ ہنڈ ویندن نال حیاتیاں دے، جیہڑے لگدے توڑ دے ہوون۔ اور پیر قاسم شعر سنیں، میرا ہکو ہک لگدا اے۔ پیر کاظم کانجن، میرا ہکو ہک لگدا اے دنیا تے، جیہڑا اوکھ اچ محسن لوڑ آوندا اے۔ بجھے جدن وی پڑ آزمائشاں دا، کھلے پیر تے موڈھے جوڑ آوندا اے۔ بسم اللہ۔ اور خان بہادر خان اور پیر صاحب دے حوالے پیا کرنا، کھلے پیر تے موڈھے جوڑ آوندا اے۔ اور خان جی، میری خاطر ہر اک لگدے نوں جتھے دل آکھوس اوتھے چھوڑ آوندا اے۔ میں فجری لوڑ توں رس پواں تاں شامی ڈھول مناون۔